سبیلا برحمتک یا ارحم الراحمین۔ مالک اللہ اس ذکر نو قبول اور منظور فرما۔ بحق محمد وآل محمد تمام عزداراں دا اس مجلس آزاد دے وچ چل کے آمنا بارگاہ خدا وچ قبول اور منظور فرما۔ اے میرے کریم اللہ، جتنے مومنین جو حاجات رکھ کے مجلس امام حسین علیہ السلام وچ تشریف لے کے ان سب دیاں جائز حاجات قبول اور منظور فرما۔ بلند آواز نال آمین اقصو میرے ولی العصر امام زمان علیہ السلام دے ظہور دے وچ تاجیل عطا فرما۔ دعاواں ذمہ لائیاں گئیں تمام بیماراں نو بالخصوص مریضہ مخصوصاً شفا کلی عطا فرما۔ بانیان مجلس، بانیان عشرہ، محرم الحرام، تمام انجمن دی محنت کاوش اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر پاک بی بی سیدہ سلام اللہ علیہا دی مجلس پاک دے وچ تشریف آوری دی خاطر بلند صلوات۔ اہل بیت علیہ السلام دی رضایت اور خوشنودی دی خاطر بلند صلوات۔ پاک امام زمان علیہ السلام دی خوشنودی دی خاطر بلند صلوات۔ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات۔ الصلاة والسلام علی سید العرب والعجم، مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین، علی فخر الادام والموسیٰ، امیر المومنین علی ابن ابی طالب، صلوات۔ الصلاة والسلام علی ام الحسن والحسین وام المحسن سیدۃ النساء العالمین، صلوات۔ صلی علی محمد وآل محمد۔ اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ المجید، ان اللہ یحب المتطہرین، صلوات۔ میرے معزز محترم سامعین، مہمانان حسین ابن علی علیہ السلام، مہمانان مسلم ابن عقیل علیہ السلام، تواڈے چہریاں دی زیارت ہو گئی۔ میرا دل ہے کہ کلام ممبر حسین ابن علی دے اتے یا قرآن جو پڑھیا جاوے یا نبی دے فرمان جو پڑھیا تواڈا تے میرا سچا کائنات دا صادق کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بھی فرمائندہ ہے کہ ترائے ایسے بندن جنہ دی دنیا اور آخرت دا ضامن میں مصطفیٰ ہاں۔ او انسان ترائے کدی نہ دنیا دے وچ ناکام ہو سکدن نہ آخرت دے وچ ناکام ہو سکدن۔ اس دی ضمانت میں سیدہ دا بابا چینا پہلا وہ بندہ جڑا اول وقت وچ نماز ادا کرے دا ہوگا، اول وقت وچ نماز ادا کرے سی۔
اس دی دنیا اور آخرت دی ضمانت کامیابی دی میں مصطفیٰ دینا اور اساں تا اس امام دے منن والے ہیں کہ جڑا خلیفہ بلا فاصل ہے خوش ہونا چاہیے کسی کو خلیفہ بلا فاصل کوئی اور امام نہیں ہے خلیفۃ اللہ کو پوچھیا گیا امیر المومنین امام المتقین علی ابن ابی طالب علیہ السلام مولا دسو تو صحیح اگر دو آپشن آونجن جوان توجہ کرے سن بزرگاں تو دعا لے ساں بہت بڑا پیغام پہلی سطر دے دیونا چاہنا مولا اگر ایک آپشن ہوئے کہ مسجد دے وچ بہ جاؤ دوسرا آپشن ہوئے کہ تسا جنت چ بہشت چ بہ جاؤ امام المتقین کیڑی جات بہنا پسند کرے سی امام المتقین سونا چہرہ مسکرا کے پہ فرمیندن میں علی ابن ابی طالب بہشت نہیں مسجد چ بہنا پسند کرے سی حیدری توجہ میرے پاس امام علی ابن ابی طالب علیہ السلام پر فرمیدن میں امام المتقین بہشت چ نہیں میں مسجد دے وچ بہنا پسند کرے سا بندہ دے مولا بہشت بھی سونی جائے مسجد بھی بڑی سونی جائے مولا اس چونکاری دا فرق کیوں کیتا نے مسجد وچ بہنا کیوں پسند ہے پہلا امام شیعہ نو مخاطب کر کے پہ فرمیندہ یاد رکھیا ہے اس وجہ تو ڈھیر پسند ہے میں بہشت وچ باساں تو میں خوش ہو ساں جے مسجد وچ باساں تو میرا خدا خوش ہو سی نعرے حیدری زندگی دراز ہو عظمت امیر المومنین باواز بلند سلوات ترے بندیاں دے وچوں پہلا وہ بندہ جڑا اول وقت نماز ادا کریندا ہو سی اس دی کامیابی دی ضمانت میرے پاک رسول نے چاہیے دوسرا وہ انسان معصوم فرمیندن جیڑا اہل بیت علیہ السلام دے اتے درود پڑھتا ہو سی درود دی وضاحت کرے ساں کہ کتنی عظمت ہے تیسرا او انسان جیڑا سادات دا احترام کریندا ہو سی یعنی نمازی بھی کامیاب ہے درود پڑھنا اللہ بھی کامیاب ہے اور سادات دا احترام کرنا اللہ بندہ کامیاب ہے میں ضمانت نہیں چاہیے تو سچے نبی ضمانت چاہیے اور پھر پہ فرمیندن کہ یاد رکھ لو دو ایسے عمل ہیں جنہاں دا حساب اللہ دے ملائک نہیں کر سکتے دو جو جے عمل ہیں جنہاں دے ثواب دا حساب کتاب توجہ میرے پاس ہے ملائک نہیں کر سکتے میں دسے سا کہ کتنے تیز تیز حساب کرنا لے میرے کریم اللہ نے ملائک خلق کیتن او انہ دو چیزاں دا ثواب نہیں گن سکتے ایک نماز صبح دا ثواب تے دوسرا اہل بیت تے پڑے ہوئے درود دا ثواب زندگی دراز میں تھوڑا ایک لمحہ ضائع نہیں کیتا دو پیغام بلکہ ترائے پیغام جناب دی بارگاہ سادات توڑی میں پہنچا چکے ہیں پھر معصوم پر فرمیندن کہ یاد رکھ لو میدان حشر دے وچ ایک او انسان بھی ہو سی جس دی بخشش دا کوئی امکان ہی نہ ہو سی اس دی بخشش اس دے جنت دے وچ ونجن دا کوئی امکان ہی نہ ہو سی وہ کون ہو سی فرمایا ایک کوفے دا وسدہ ہو سی کوفے دا وسدہ ایک کاتب ہو سی اس دے گناہاں دی تعداد اتنی زیادہ ہو سی پہاڑ چھوٹے ہو سن اس دے گناہ ڈھیر ہو سن پورا اہل معاشرہ سی ایک دن بخشیندہ اے باقی سارے بخشیوے سن اس دے گناہ اتنے ڈھیرن کدی نہ بخشی سی مگر ایک ایسا عمل اس دے نام اعمال جو نکل سی پہلے عزدار تو لے کے آخری عزدار تائیں التماس دعا رکھنا نبی پہ فرمیندن ایک عمل ایسا رکھ دو سی جس دی وجہ تو اللہ سارے گناہ مٹا دے سی اس ایک عمل دی وجہ تو اللہ اس نو جنت دے وچ بھیج دے سی ملائکہ سوال کرے سن کیڑا وڈا عمل رکھ دا میں کہ ہکو ساریاں معصیتاں گناہاں نافرمانیاں تے بھاری ہو گیا ہے او اکسی میں کوفے دا کاتب ہم میں کتابہ لکھ دا ہم لوگاں نو لکھن دا والنا یاندہ لوگ میں نوادے انسانو اسلامی کتابہ لکھ دے مگر ایک ادب والی شے میرے وچ ہائی کریم اللہ نے عطا کیتی آئی کیڑی جدا میں پہلے نبی دا نا لکھ دا ہم اتو میں لازمان لکھ دا ہم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرمائے دے میرے حبیب دے نا دے اتے درود کدی نائی
چھوڑیا کیوں رسول فرما کے گیا جڑا بندہ میرے نام دے اتے درود لکھنا بھول جاوے وہ درود نہیں بھولیا وہ جنت دا راہ بھول گیا ہے درود دی عظمت اور رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم کو بندے نے سوال کیتا مولا اے درود دا کتنا ثواب ہوندے تے میرے پاک نبی پہ فرمائندے میں نبی ہو کے جاندا جڑا 10 سال پہلے پڑھے آیا نا اس دا ثواب اجا لکھیندا بھی ہے صلوات